اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نماز پارا اور 11واں رکوع وَاسْأَلْهُمْ پوچھو انہاں دے کولوں عن القریۃ اس بستی دا حال اللہ دی جڑی کانت حاضرۃ البحر جڑی ساحل سمندر تے آباد ہے جس وقت یعدون وہ ہاتھ ودن ڈاپے فی السبت ہفتے دے حکم دے بارے یعنی انہاں نوں یہودیاں نوں جڑا وہ ہفتے دے دن صرف انہاں دی عبادت واسطے ہے تے انہاں نوں ہر قسم دا جڑا شکار منع ہے جس وقت تاتیہم آمدیاں حیتانو انہاں دے کول انہاں دی مچھلیاں یوم سبتہم ہفتے دے دن شرعاً پانی تے تیرنیاں و یوم لا یسبتون اور جڑا ہفتے دا دن نہیں ہوندا لا تاتیہم وہ نہیں آمدیاں تو ذالک اس طرح بے دھڑک نبلوہم اللہ تعالیٰ فرماتے ہیں اسی انہاں نوں آزمائش وچ پایا بما کانوا اس وجہ نال کہ یفسقون اور نافرمانی کر دے کیونکہ انہاں واسطے ہفتے دے دن جڑا وہ ہفتے دے دن شکار منع آیا یعنی ہر قسم دا کام صرف عبادت واسطے یہ دن مقرر ہے تے ہفتے دے دن پھر مچھلیاں بے دھڑک ہو کے نا انہاں دے سامنے آمدیاں آئیاں ساحل سمندر والے پاسے باقی دناں چ نہیں آمدیاں آئیاں یہ بھی انہاں واسطے آزمائش ہے یہ کردے سی پیچھے سے پڑھ کے آئے ہیں کہ وہ اتوار والے دن ہفتے والے دن آمدیاں مچھلیاں تے خوج بنا کے نا انہاں نوں مچھلیاں نوں اتنے روک لیندے یعنی وڈے وڈے تے پھر جس وقت ہفتے دا دن گزر جاندا اتوار والے دن پھر مچھلیاں شکار جن کر لیندے انہاں نوں نافرمانی کردے وَإِذْ قَالَتْ أُمَّةٌ مِّنْهُمْ جس وقت ایک گروہ نے یعنی انہاں جو گروہ ایک جماعت نے انہاں نوں آکھیا لِمَا تَعِظُونَ کیوں تسی انہاں نوں نصیحت کردے ہو قوم نوں اللہ جنوں اللہ تعالیٰ مہلکوہم جنہاں نوں اللہ عذاب دینے والے او ہلاک کرنے والے او معذبوہم یا عذاب دینے والے عذاباً شدیدہ سخت عذاب انہاں دے 3 گروہ بن گئے ایک او تے جڑے مچھلیاں دا شکار کردے یعنی ہفتے والے دن روک لیندے اتوار نوں شکار کردے ایک او گروہ ہے اور ایک او گروہ ہے کہ جڑا انہاں نوں منع نہیں کرتے آدھے انہاں تے کوئی اثر ہونا نہیں تے کیڑی ضرورت سان یعنی دوسرا گروہ خود بھی شکار نہیں کرتا ہے لیکن انہاں نوں منع نہیں کرتے تے تیسرا گروہ ہے جڑا خود بھی نہیں شکار کرتے انہاں نوں منع بھی کرتے جے منع کردے انہاں نوں وہ جڑے نہیں منع کردے نا وہ آدھے کہ تانوں کیڑی ضرورت ہے انہاں نال سر کھپانے دی انہاں نوں تہاڈی گل تے مننی کوئی نہیں آدھے کہ انہاں نوں تے عذاب آونے والا اللہ انہاں نوں ہلاک کرنے والا یعنی انہاں نے آکھیا قالوا معذرۃ الی ربکم وہ گروہ آکھنا اللہ تعالیٰ دے سامنے جڑا نا اے اب معذرت نہ پیش کر سکن عذر نہ پیش کر سکن اللہ دے سامنے تہاڈے رب دے سامنے لعلہم الی ربکم تہاڈے رب دے سامنے لعلہم یا شاید ہو یتقون ڈرن لا پن یعنی انہاں کہا کہ اسی اپنی کوشش کرتے ہیں اپنا فرض ادا کرنے تاکہ کل نوں اے اپنے رب دے حضور جڑا ساڈے رب دے حضور اے معذرت نہ کرن انہاں تے سان منع نہیں سی کیتا فلما نسو پھر جس وقت انہاں نے فراموش کر دیتا ما ذکروا بھی جدی نصیحت کیتی گئی کہ تسی یاد رکھنا یعنی انجینا الذین ینہون اسی نجات دیتی تھی انہاں نے جو منع کردے ان سوء یعنی روک دے برائی کو واخذنا الذین اور اسی پکڑ لیا انہاں نوں ظلموا جنہاں نے ظلم کیتا بعذاب عذاب نال باعث بما کانوا یفسقون برے عذاب نال اس وجہ نال کہ نافرمانی کرتے ہیں پھر اللہ تعالیٰ فرماندے ہیں کہ ایک تے جڑے نہیں شکار کردے تے منع نہیں کردے او دوسرے جڑے شکار کردے انہاں دوہاں گروہاں تے آیا عذاب اور گروہ جڑا خود شکار کردا بھی نہیں ہے اور انہاں نوں منع بھی کردا ہے اللہ نے انہاں نوں بچا لیا پھر اللہ فرمایا انہاں نوں عذاب بھیجا کیونکہ انہاں نافرمانی کردے یعنی اتھوں یہ پتہ لگدا ہے کہ بعض لوگ کہندے نے سانوں کہ اگر کوئی گناہ کردا ہے تو کردا رہے نہیں بڑا فرض ہے کیونکہ اللہ تعالیٰ نے قرآن پاک میں واضح طور پہ فرمایا کہ جڑی امت ہے ویسے تو سارے دا یہ فرض ہے لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت نے اللہ فرمایا کہ تہاڈا مقصد ہی یہ ہے کہ تسی نیکی دا حکم دینا اور برائی کو روکنا لما آتو پھر جس وقت انہوں نے سرکشی کی تھی ما نوہو انہو اور جس تو روکے گئے نا اس حکم دے بارے سرکشی کی تھی یعنی وہ کیتا کام قلنا پھر اسی انہوں نے حکم دیتا لہم انہوں نے کونو ہو جاؤ قرادتاً بندر خاصین راندے ہو یعنی تسی بندر بن جاؤ پھر بندر بن گئے فائز اور یاد کرو تعزنا ربو کا جس وقت اعلان کیتا تہاڈے رب نے لا یبعثن علیہم رب نے اعلان کیتا کہ میں ضرور بھیج رہا گا انہاں تے لا یوم القیامہ قیامت تک میں یسومہم سوء العذاب ایسے جابر جڑے انہاں نوں سخت عذاب چکھان گے یعنی سخت حکمران جابر حکمران ظالم حکمران انہاں تے بھیجدا رہاں گا قیامت تک جڑے کچھ عرصے بعد انہاں تے آون گے مسلط کیتے جان گے ان ربک بے شک تہاڈا رب اللہ سریع العقاب جلدی عذاب دینے والا وا انہ لغفور رحیم اور بے شک وہ غفور بھی ہے اور رحیم بھی ہے یعنی بخشنے والا بھی رحم کرنے والا
وقطعناہم اور اسی نے انہوں نے بانٹ دیتا یعنی فی الارض زمین وچ ماں کئی گروہاں وچ یعنی کئی گروہ بن گئے انہوں نے جمعیت نو منتشر کر دیتا یعنی کئی فرقے بن گئے منہم الصالحون اللہ فرماتے انہاں چ کچھ نیک اور منہم دون ذالک اور کچھ اور طرح دے یعنی نیک نہیں ہے وبلوناہم اور اسی انہاں نو آزمایا بالحسنات نعمتاں دے کے والسیئات اور تکلیفاں دے نال لعلہم یرجعون تاکہ وہ اللہ کی طرف رجوع کرن یعنی کئی گروہ بن گئے گروہاں وچ بھی کئی قسم دے ایک تے نیک گروہ ہے جڑا صحیح سیدھے راستے تے دوسرے ہو کہ جڑے اس تو علاوہ پھر کئی طریقے نال آزمایا نعمتاں دے کے تکلیفاں دے کے آزمائشاں دے کے تاکہ اللہ تعالیٰ دی طرف رجوع کر لین اور توبہ کر کے تے سیدھا راستہ اختیار کر لین فخلف من بعدہم پھر جڑے جانشین بڑے انہاں تو بعد خلف وارث الکتاب اور نہ خلف جڑے وارث ہوئے کتاب دے یا خذونا لیندے ارادہ حاصل ادنا مال اس دنیا دا یعنی جڑے پھر بعد وچ کتاباں دے وارث بنے نا کتاب دے وارث بنے او جڑے جانشین صحیح نہیں نہ خلف ہے یعنی اس قابل نہیں ہے انہوں نے کیا کیتا دنیا داری نو ہی جڑا نا وہ سب کچھ بنا لیا دنیا نو سب کچھ بنا لیا رشوت لے کے تے اللہ تعالیٰ دی کتاب دے احکام نو بدل دیں گے یقولون سیغفر لنا تو آخدے کہ ضرور تو بخش دیتا جائے گا یاتہم آ جائے ارد مثلہ انہوں نے کول مال اس جیسا یا خذوہ تو لے لیں گے انہوں یعنی انہوں نے کول مال لیندے اور پھر سری طور تے جڑا نا وہ ترا دے آیات نو کھلم کھلا انہوں نے تحریف کر دیں گے اور اگر اس تو زیادہ بھی مال ملے تو میں لے لیندے اور پھر انہوں نے آدھے کہ تسی تو بخشے علم یوحظ اور کیا علیہ مینا کولو میثاق وعدہ کتاب اللہ یقولو کہ نہ منسوب کرن یا نہ کون اللہ تعالیٰ دی طرف الا الحق سوائے حق تو ودرسو اور نہ پڑھ لیا ما فیہ جڑا اس کتاب وچ ہے یعنی اللہ تعالیٰ فرماتے ہیں کیا انہوں کو یہ وعدہ نہیں لیا گیا ہے کہ انہوں نے اللہ دے بارے کوئی بھی ایسی گل منسوب نہیں کرنی سوائے حق تو جڑی حق اور سچ ہے لیکن یہ اپنے کولوں بنا کے گلنا اللہ دے احکام تحریف کر کے تے اللہ نال منسوب کر دیں نہیں آئے والدار الاخرۃ اور دار آخرت خیر للذین یتقون بہتر ہے انہاں واسطے جڑے متقین یعنی آخرت کی زندگی انہاں واسطے ہی ہے اور بہتر زندگی ہے جڑے متقین ہیں انہاں واسطے افلا تعقلون کیا تسی نہیں اتنا بھی سمجھتے والذین اور جنہاں نے یمسکون مضبوطی نال پکڑا بالکتاب کتاب نو واقاموا الصلاۃ اور قائم کیتا نماز نو ان اللہ نودیو اللہ تعالیٰ فرماتے اسی نہیں ضائع کرن لے اجرا انہاں دے اجر المصلحین اصلاح کرنے نیک لوکاں دے اجراں نو اسی ضائع نہیں کرنے اور جس وقت نہ تک نل جبلا جی اٹھایا پہاڑ نو فوقہم انہاں دے اوپر کأنہ ذلات اس طرح لگتا ہے جیسا صاحبان ہے وظن کرنا پہ انہ کہ ضرور واقعی بہم انہاں دے ضرور جڑا گر جائے گا یعنی رہ پوے گا خذو ما اتیناکم پھر انہوں نے آخیا گیا حکم دیتا کہ پکڑ لو یعنی کوئی تو عطا کیتا گیا بقوت پوری قوت نال طاقت نال واذکروا اور یاد رکھو ما فیہ جو اس وچ ہے لعلکم تاکہ تسی تتقون پرہیزگار بنو یعنی انہوں نے پھر کتاب عطا کی گئی اور انہوں نے آخیا کہ اس میں پوری قوت نال پکڑ کے تے تے عمل کرو یہ جڑے اللہ تعالیٰ دے احکام ہیں انہاں تے مکمل عمل کرو تاکہ تسی پرہیزگار بن جاؤ یہودیاں دے بارے دسیا جا رہا ہے کہ انہوں نے جڑیاں عادتاں انہوں نے بارے کہ کس طرح یہ کرتے رہے اللہ تعالیٰ دیا نافرمانی اور انہاں کول کس طرح اللہ تعالیٰ نے وعدہ لیا لیکن یہ اللہ تعالیٰ دیا وعدے دیا خلاف ورزیاں کرتے اللہ دے احکام نو بدلی کرنے تو بعد نہیں آتے اللہ سانو صحیح معنی جڑا نا سمجھ کے عمل کی عطا فرمائے ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام